میری طرفوں ساریاں نوں السلام علیکم۔ بابا قصور مند جیہڑا ہے کسوکیاں والا، اوہدی کوئی تھوڑی جیہی پرانی داستان میں آپ دے اگے حاضر کرن لگا۔ اوہدے بھائی جیہڑے سن، راجن پور ہوندے سن۔ ایتھوں اوہ اوہناں نوں ملن گیا۔ ملن گیا تے سویرے ناشتہ کر کے تے جیہڑے ویلے نکلیا تے ڈیرے ول چلیا تے کلا ہی جاندا سی پیا۔ تے اگے مٹیار مطلب وی بھتا لے کے گئی سی۔ اسیں آہ زمیندار عام طور بھتا آکھ چھڈنے آں، روٹی کھڑنے آں ایہنوں۔ تے اوہنے ویکھ کے تے جنے دا بہت ستارا، بہت سوہنا جوان سی بابا قصور مند۔ تے اوہدے ولوں ویکھ کے تے ثابت نہ رہی۔ عورت۔ عورت۔ جیہڑے ویلے ثابت نہ رہی تے بابے سمجھیا وی میں بھراواں کول آئے آں تے ایتھے کوئی حرکت ماڑی ہوئی تے میریاں بھراواں دی شان چ فرق پوے دا۔ ایس ماریاں بابا دانا وی سی، سیانا وی سی، سوہنا وی سی، سارے کم سن۔ تے کی اوہنے آکھیا، اوس مٹیار نوں، عورت نوں مطلب وی اشارہ کیتا وی ایہہ دیس بگانا، دیس بگانا تے جوہ پرائی، ایس گلے میں ڈردا، نہیں تے رستہ روک کے تیرا کوئی گل زبانوں کردا۔ یا اج بیڑا شوہ وچ ڈبدا، یا جہاز سمندر تردا، قصور مند ڈردا ہتھ نہیں پاندا، پتہ ہے اوہنوں اپنے گھر دا۔ تے پچھے گل دے گل کٹائے کئیاں، آکھن گل رہ جائے، گل رہی نہیں۔ سولی چاڑھ منصور نوں ساڑیو نے، چھپاندے گل رہ گئے، چھپی گل نہیں۔ کربلا دے وچ گل حسین کیتی، ایسی گل کرنی کسے ہور نہیں۔ ایہہ سجری عشق دی گل قصور مندا، ہوندی عشق والی گل بئی نہیں۔ واہ جی واہ۔ تے ویکھے کئی گلار بلار چنگے، لچک چار تے کردار کوئی نہیں۔ خالی راگ وراگ تھی ہونگ نکلے، ایہہ درد فکر تے ذکر ذکار کوئی نہیں۔ آئیے آئیے زبانی ہے آؤ بھگتی، دلاں وچ اخلاق پیار کوئی نہیں۔ قصور مند سکھیاں دے یار لکھاں، وچ مصیبتاں دے وفادار کوئی نہیں۔ تے شعلے، شعلے ویکھ نقاب وچوں عاشقاں نوں، بھانبڑ وچ محبتاں بھڑکدے رہے۔ جھلی جھال نہ موسیٰ کلیم اللہ، جلوہ ویکھ بے ہوش نے پھڑکدے رہے۔ واسا قدرت قدیم دا پراں کدھرے، ڈورو عقلاں دے اراں ہی کھڑکدے رہے۔ اودوں وی اگے گئے آپ قصور مندا، جتھے جبریل جیہے ڈردے تے دھڑکدے رہے۔